عزیز کو کلمات حقہ بیان کرن دی توفیق عطا فرماوے۔ اللہ تعالیٰ تمام مسلمانے کو پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دا سچا غلام بناوے۔ اللہ تعالیٰ پاک پیغمبر دی ساری امت دی حفاظت فرماوے، پوری امت دی اصلاح فرماوے، پوری امت دوتے رحمت برکت نازل فرماوے۔ اللہ تعالیٰ تمام باشندگان پاکستان کو جناب رحمت للعالمین صلی اللہ علیہ وآلہ وسلم دی محبت، اطاعت، خلفائے راشدین، مہاجرین انصار، پاک پیغمبر دی جماعت، صحابہ کرام دی محبت دی اتباع تے پیروی نصیب فرماوے۔ جتنے حضرات تساں تشریف فرما ہو، بڑی محبت تے عقیدت دے نال تشریف گھنائے ہو، اللہ تعالیٰ تمام حضرات دے مال وچ، رزق وچ، اولاد وچ، گھر وچ، ایمان وچ، جان وچ، زندگی وچ برکت عطا فرماوے۔ جڑے حضرات اس سالانہ پروگرام رکھ دے پین، محنت تے کوشش کرن، میں کوئی اطلاع کرن جو توں بھی آ، اللہ نے جوانی زندگی وچ، گھر وچ، مال وچ، ایمان وچ، جان وچ برکت عطا فرماوے۔ میرے دوستو، اصل چیز اللہ دا دین ہے، اللہ دا قرآن ہے۔ دنیا دے اندر دانا انسان او ہن اعلیٰ تے افضل بندے او ہن، خوش بخت انسان او ہن جڑے قبر دی تیاری کر رہے ہیں، اللہ کو راضی کرن دی کوشش پہ کرن۔ یہ جتنی تساں زمین دو تے رونق دیکھ رہے ہو، یہ سب عارضی ہے۔ اونچا طبقہ، اعلیٰ طبقہ، افضل طبقہ، انبیاء علیہم السلام دہا سارے پیغمبر اللہ دے دین دا پیغام پہنچا کے تے زمین وچ دفن تھی گئے۔ جب پیغمبر نہیں رہے تساں تے میں بھی کوئی نہ راسوں۔ قرآن وچ لکھا کھڑے، وَلَوْ كُنْتُمْ فِي بُرُوجٍ مُشَيَّدَةٍ، تساں لوہے دی کوٹ وچ داخل تھی ونجو تو موت تو کو اتھا ہی نہ چھڑے سی، اے آ کے راسی۔ خالق کائنات نال ملاقات بغیر موت دے نہیں ہو سکتی۔ اساں جتنے بندے ودے ہیں، عارضی زندگی، دنیاوی زندگی واسطے محنت کوشش کر رہے ہیں، دائمی زندگی، آخرت والی زندگی اندے واسطے محنت کوشش نہیں کر رہے۔ میں یہ بھی تو کو دسی ونجاں، دنیا دے اندر سب کنے اعلیٰ دولت ایمان ہے۔ کئی بندے آدن اساں دنیاوی طور دوتے کمزور ہیں، غریب ہیں،
یہ پاکستان دے بندے غریبی تے امیری دا معیار پیسہ بنائی کھڑن. میں آدھا غریبی تے امیری دا معیار پیسہ نہیں، اصل چیز ایمان ہے. جندے کولو ایمان دی دولت موجود ہے وہ بہت بڑا رئیس تے امیر آدمی ہے. شام دی روٹی ہسی، صبح دی کوئی نہیں سی، صبح دی ہسی تے شام دی کوئی نہیں سی. لیکن متقی تے پرہیزگار تے مومن یہ بہت بڑا رئیس تے امیر آدمی ہے. ارب پتی ہے، ان دے پاس ایمان کوئی نہیں، ریت دے ذرے دے برابر اللہ دے نزدیک ان دی پوزیشن نہیں. توجہ کیتی بیٹھے ہو؟ زمین دو تے 4 بادشاہ ایسے گزرن انہوں نے پوری زمین دو تے حکومت آئی. 2 مومن ہن تے 2 کافر ہن. جناب حضرت سلیمان علیہ السلام یہ پیغمبر بھی ہن، نبی ہن، بادشاہ بھی ہن. انہیں دی پوری زمین دو تے حکومت آئی. بندے انہیں نے فرما بردار، جنات انہیں دے تابع، پرندے انہیں دے تابع، درندے انہیں دے تابع، ہوا انہیں دے تابع. انہیں دا تخت ہا، کئی 100 کرسی اندو تے آندی ہائی. ہوا اون تخت کو اڑیں دی ہائی. انہاں سٹائرنگ کوئی نہ ہا. توجہ کیتی بیٹھے ہو؟ انہاں کلچ بھی کوئی نہ ہا، بریک کی کوئی نہیں. پیغمبر جب حکم دینا ہا تخت اڑ پونا ہا، حکم دینا ہا تخت زمین تے اتروینا ہا. یہ پوری زمین دے بادشاہ ہن. دوجا بادشاہ ذوالقرنین رحمت اللہ علیہ. بعض علماء لکھے اے نبی ہا، بعض لکھے اے ولی ہا، اللہ دا برگزیدہ بندہ ہا. مشرق کنے مغرب، مغرب کنے مشرق، مشرق کنے شمال ای سفر کیتے. اے بادل انہیں تابعہ، اے بادل تے سفر کرے نا. ان دی بادشاہی پوری زمین دوتے ہائی. یہ 2 حضرات مومن ہن. تیجا بادشاہ نمرود بن کنعان، یہ او بدبخت بندہ ہا جرا بت پرست ہا، بت گر ہا، اپنی پوجا کرویندا ہا. جد الانبیاء حضرت ابراہیم علیہ السلام کو ای بھائی سٹوایا ہا. ان پاس سونا ہا، چاندی ہائی، حکومت ہائی، اقتدار ہا، نوکر چاکر ہن،
محل ہا سارا اون ویلے دا نعمت ان دے پاس موجود ہن لیکن ان دے پاس ایمان کوئی نہ ہا. یہ کتھاں گئے بولو جہنم. مال کم نہیں آیا, حکومت تے اقتدار کم نہیں آئے. چوتھا بادشاہ بخت نصر ایران دا باشندہ ہا. یہ مجوسی ہا. مجوسی اوک وادن جرے بھا دی پوجا کرندن اے لو خدا دے قائلن. اے آدن ہی خدای شر بیا خدای خیر. ایندی پوری زمین دوتے حکومت ہائی. ان پاس مال ہا, جائیداد ہائی, زمین ہائی, محل ہا, نوکر چاکر ہن, سونا چاندی ہا, حکومت اقتدار ہا, سارا چیزاں نعمتاں اون ویلے دا ان پاس موجود ہن. این بدبخت نے 40,000 تورات دا حافظ قتل کرا چھوڑیا ہا. لیکن این بدبخت دے پاس ایمان کوئی نہ. کتھاں گئے جہنم. مال کم نہیں آیا. میرے دوستو سب کنے بڑی دولت وڈی ایمان ہے. یہ اعتقاد رکھو اللہ تعالیٰ اپنی ذات چی وحدہ لا شریک ہے, اپنے صفات چی وحدہ لا شریک ہے, اپنے اقوال چی وحدہ لا شریک ہے, اپنے افعال چی وحدہ لا شریک ہے. یہ سارا کارخانہ کائنات دا اللہ دا محتاج ہے تے اللہ کسے دا محتاج نہیں. این عقیدے دے اندر تو لچک پیدا نہیں کر سکتا. مخلوق کو اگر خالق نال شریک کرے سے ہمیشہ واسطے جنت دا داخلہ بند. این عقیدے دی بنیاد دوتے جنت دا داخلہ تھی سی. نمبر 2 دوجھی بات ہے تیرے سارے اعمال دی مقبولیت دا مدار این عقیدے تے ہے. عقیدہ صحیح عمل قبول, عقیدہ خراب عمل برباد. ابو جہل نے تقریباً 65 حج کیتا ہا. توجہ کیتی بیٹھے ہو؟ سپیکر لا ان دی آواز تھوڑی جی اونچی کر چا تک ثواب تھی سی. یہ صوفی حضرات جڑے ہن انہاں دا وضو جلدی ٹرٹ ویندے تے نماز تھی ہونی ہے 5:30 بجے. یہ جے صوفی کو اٹھے تے ایکو نپنے یہ خیال تو سکرا ہے. یہ بڑے ابالے ہوندن, جماعت تھی سی, اذان تھی سی تے تساں روز ساڈے ہتھے نیوے آندے اج مسائیں پکڑی چائے پیو. آرام نال نماز پڑھسوں, جماعت تھی سی, اذان تھی سی, وضو کرا ہے جنہیں کو کوئی نہیں. میرے دوستو پنجائٹ حج کیتن ہک حج قبول نہیں تھیا. کئی عمرے کیتن. کیوں؟
عقیدہ خراب ہے اور مشرک دی تعریف یہ ہے جرا خدا کو منے تے خدا نال شریک کرے او کو کیا دن مشرک. قرآن وچ لکھا کھڑے کہ سارے مشرکین مکہ رب دی ذات کو بھی منیندے ہن تے رب دے صفات کو بھی منیندے ہن. عمرے کریندے ہن، حج دے تے ویندے ہن، صدقات خیرات کریندے ہن، حاجیں کو پانی پلیندے ہن، روٹی کھویندے ہن، انہیں دی رہائش دا انتظام کریندے ہن. تساں پاکستان دے لوگ اے مسیطہ تعمیر ودے کریندے ہو. مشرکین مکہ نے کعبے دی تعمیر کی تھی. یہ چھوٹی نیکی وڈی لیکن قبول کیوں؟ عقیدہ خراب. وہ حج دا موقع آوے ہا یہ جملے مشرکین مکہ پڑھ دے ہن. لبیک اللہم لبیک لبیک لا شریک لک. رب آساں حاضر ہیں تیرا شریک کوئی نہیں. ہن تساں آکھسو یہ تلبیہ اسیں تے ایویں پڑھ دے ہیں اساں مومن کیوں او مشرک کیوں؟ انہیں کوئی ایک کان تے بیماری لگ گئی ہے. انہیں این تلبیے دے اگو ہی کو ٹکڑا بتیں دے نام دا گھڑ کے ملا دیتا ہا. وہ آدھے ہن لبیک اللہم لبیک لبیک لا شریک لک. رب آساں حاضر ہیں تیرا شریک کوئی نہیں. الا شریکن تملکہو مگر تیرے چھوٹے چھوٹے خدا ہیں جڑے تیرے قبضے قدرت موجود ہیں جڑے اسا تیار کیتن بتلات منات عزا ہوبل جڑے بوتے اسا تیار کیتن اے چھوٹے خدا ہیں تے تو وڈا خدا انہاں مالک تو آپ ہیں. میرے پیارے دوستو مشرکین مکہ نے جو ٹکڑا ملایا انہوں نے صدقات ختم، خیرات ختم، حج نے پانی پلانے والا ثواب ختم، عمرے کیتے ثواب ختم، میدان عرفات دی حاضری دیتی ثواب ختم، بیت اللہ دی تعمیر کی تھی، حلال دا پیسہ خرچ کیتا انہوں نے ثواب ختم. میرے پیارے دوستو مشرکین مکہ دا کوئی عمل قبول نہیں تھی یا اس واسطے جو انہیں لوگ نہ عقیدہ خراب ہا. سب کنے پہلے بندے دا عقیدہ صحیح ہو گئے. بلکہ اگر تساں توجہ نال بیٹھے ہو تو میں یہ بھی دس دیواں قسمت نال کٹھے تھے ہیں. ہر عمل اللہ دی بارگاہ وچ قبول نہیں. اعمال دی مقبولیت واسطے 3 شرطاں ہیں. پہلی شرط یہ ہے جو عقیدہ صحیح ہوئے میں بیان کر دیتے. دوسری شرط ہے جرا عمل تو کر رہی او عمل اللہ دی رضا دی خاطر ہوئے. لوگوں نے ریاکاری ناموری شہرت مقصود نہ ہوئے. اگر تیرا عمل ریاکاری ناموری شہرت تے مبنی ہے اللہ دی بارگاہ دے اندر تیرا عمل منظور تے مقبول نہ تھی سی. کتنا شرط آ گئے؟ تسا میرے علاقے دے لوگ ہو، میں تواڈے علاقے دا باشندہ ہاں، ادنا درجے دا بندہ ہاں. تسا میں کو جواب دے سو میں کو پتہ لگ سی تواڈی توجہ ہے. کتنا شرط آ گئے؟ تیجی شرط وہ تھوڑی جی ذرا مشکل تے اوکھی ہے.
تیجی شرط ہے جڑا عمل تو کر رہی او عمل پاک پیغمبر دی تعلیم تے طریقے تے نبی دی سنت دے مطابق ہوئے جڑا عمل پیغمبر دی سنت دے خلاف ہے اللہ دی بارگاہ دے اندر تیرا عمل منظور تے مقبول نہ تھی سی بس یہ ترائے گالیں تساں پکائی ونجو سارا جلسہ کامیاب ہے مولانا اتنا تشریف گرنا حضرت مول صاحب اتنا یہ جتنے فرقے جماعتاں پارٹیاں گروہ تفرقہ بازی فرقہ بندی ملک تھئی کھڑی ہے انہیں دے عمل اترائے شرطاں موجود کائیں نہیں سن دے بیٹھے ہو یہ ہکا جماعت علماء دیوبندی جیرے نہ دین دا مسئلہ آپ بنیں دن تے نہ کہیں کو بناواں دیں دن یہ قرآن و سنت تے پارا دیں دن یہ سارے یہ فرقے انہیں دے خلاف ہیں یہودی خلاف انگریز خلاف مرزائی خلاف ہندو خلاف شیعہ خلاف بدعتی خلاف حکومت خلاف امریکہ خلاف برطانیہ خلاف اللہ دی رحمت تے نصرت تے امداد این جماعت نالے اے دیوبندی ہر محاذ تے دین دا پرچم اٹھائی کھڑن تے دین دا پیغام پہنچائی کھڑن یہ مخالفت دی پرواہ نہیں کریں دے جو اللہ دی عدالت پیش تھی انہیں یہ عارضی زندگی ہے اللہ دی بارگاہ دے اندر ون کے جواب دیونے چند دن دے بعد ہر بندہ اس زمین دی کنڈ تے پشت کو چھوڑ کے تے زمین دے پیٹ وچ دفن تھی ویسی دنیا دے بعد قبر ود قبر دے بعد میدان قیامت اللہ دی عدالت ہر بندہ جواب دے ہو سی تے اے بھی میں دسی ونجاں جو بندہ آزاد نہیں اے پابند ہے یہ چار فرشتے ہیں کرامن کاتبین یہ ہر بات تیرے تحریر بیٹھے کریں لکھ دے بیٹھے دو فرشتے صبح کو آندن دیگر تک رہندن یہ دن دی ساری کاروائی انہیں لکھیے اکھ دا اشارہ کیتے ہی لکھ دیتے نے ہاتھ دا اشارہ کیتے ہی لکھ دیتے نے زبان نال گفتگو کیتی ہی لکھ دیتے نے کہیں کو مندہ کڈھے ہی لکھ دیتے نے دھکا دیتے ہی لکھ دیتے نے رستے تے جاری ہمیں وٹا تے کنڈا پیاتا ہے ہٹائے لکھ دیتے نے دیگر دے ٹائم انہیں دی ڈیوٹی تبدیل تھی ویندی ہے اے آسمان تے لگے ویندن دو فرشتے بے آ ویندن یہ پوری رات تیرے کٹھے گزریندن ٹیلی ویژن دے ڈرامے یہ لکھیندن یہ خبراں جنہ سڑ دیں یہ لکھیندن تاش دی بازی لکھیندن شطرنج دی بازی لکھیندن یہ لغویات تے بٹاں جنہ پوری رات چوکیں تے وساخیں تے مرندے ہو یہ سایاں لکھن لاچن بلکہ جری غذا تے رات کھا دیے یہ بھی نال لکھی لاتی ہے توجہ کیتی بیٹھے یہ علماء دی بات نہیں اولیاء دی بات نہیں
انبیاء دی بات نہیں، یہ خالق کائنات نے قرآن وچ آپ دسے۔ کہ میرے فرشتے تمہاری ہر بات لکھے نے بیٹھن، یہ قرآن سچا ہے؟ بولو۔ یہ خالق کائنات نے دس دیتے۔ اللہ پاک نے قرآن مقدس ہی اعلان کیتا، دنیا والے لوگوں وَكُلَّ إِنسَانٍ أَلْزَمْنَاهُ طَائِرَهُ فِي عُنُقِهِ، ہر بندے دا اعمال نامہ اساں دی گردن دے نال لٹکا دیتا۔ یا اللہ اعمال نامہ کیا کرے سو؟ اللہ پاک نے فرمایا دنیا والے لوگوں وَنُخْرِجُ لَهُ يَوْمَ الْقِيَامَةِ كِتَابًا يَلْقَاهُ مَنشُورًا، میدان قیامت دے اندر اعمال نامہ بندے دی گردن چو کڈے سوں، یلقاہ منشورا کھول کے انہیں سامنے رکھے سوں، نال حکم کرے سوں اقرا کتابک کفا بنفسک الیوم علیک حسیبا، اپنا اعمال نامہ پڑھ، جو کچھ تے دنیا میں کیتا ہے سب کچھ تحریر ہے۔ بندہ اعمال نامہ پڑھنا شروع کرے سی، حکم تھی تھی رک ون رسائے سچے کے جھوٹے، بندہ اکسی سچ لکھے لیں اگے پڑھ، بندہ اگے پڑھ سی اعلان تھی سی رک ون یہ سچے کے جھوٹے، بندہ تصدیق کرے تھی سچے۔ میرے پیارے دوستو قرآن مقدس ہی چایا دوسرے مقام تے فرمایا ان السمع والبصر والفؤاد کل اولئک کان عنہ مسئولا، میدان قیامت دے اندر انہیں اکھیں کنے سوال تھی سی، میدان قیامت دے اندر انہیں کنے کنے سوال تھی سی، میدان قیامت دے اندر دل کنے سوال تھی سی۔ میرے پیارے دوستو کئی بندے اللہ دی عدالت دے اندر میدان قیامت دے اندر جھوٹ پہ بولنے ہو سن، غلط بیانی پہ کرنے ہو سن، جیلے ویلے بندے جھوٹ بولے سن، غلط بیانی کرے سن، قرآن مقدس ہی چاہیا اليوم نختم على افواہہم وتکلمنا ایدیہم وتشہد ارجلہم بما کانوا یکسبون، اسے نے منہ تے زبان تے مہر لوا دے سوں، ہاتھ پیر گواہی دے سن اسا فلانی برائی کی تھی، فلانا کم کیتا، فلانی غلطی کی تھی، فلانا جرم کیتا، فلانا گناہ کیتا، فلانی خطا کی تھی۔ میرے پیارے دوستو اللہ دی عدالت دے اندر میدان قیامت دے اندر انسان دے جسم دے ٹکڑے، انسان دے جسم دا بوٹا، انسان دے جسم دے اعضاء اللہ دی بارگاہ دے اندر تیری ساری زندگی دی تاریخ دہرا کے رکھ دے سن، جو میں کنے ایک کم کرا کے آئے۔ یہ سچ ہے؟ پڑھے کون؟ اندہ معنی مطلب کون سمجھے؟ وقت کا ہی نہیں۔ تم زیادہ تر اخبار دوتے زور لائی پئی، جرا وقت تے اخبار دوتے ضائع کیتے قرآن دی تلاوت چا کر۔ یہ قرآن دنیا چی تیرے کٹھے میدان قیامتی سفارش کر کے تکو جنت پچوا دے سی، بلکہ میدان قیامت دے اندر قرات حفاظ کو اللہ تعالیٰ بولے سی، حکم کرے سی قرآن دی تلاوت شروع کر، بہیج دے درجات چڑھدا ون، جس مقام دوتے قرآن دا آخری حرف ختم تھی سی اتھیں تیری رہائش ٹھکانہ تے تیری جگہ تے مقام ہے۔ میں کتاب نے پڑھا میرے پیارے دوستو، جس زمین دے خطے دے اندر، جس زمین دے ٹکڑے دے اندر، جس زمین دے طبقے دے اندر قرآن دا قاری تے حافظ بن کے دفن تھین دے، اللہ تعالیٰ نال والے قبرن عذاب ہی اٹھا گندے جو قرآن دا قاری تے حافظ دفن تھی گئے۔ جو قرآن ہے ایکو نہ چھوڑی، اتنا خبریں دی طرف توجہ نہ دے، قرآن دی طرف توجہ دے، اندے کئی برکات ہیں، وڈی برکت اللہ دا کلام ہے، بھی برکت سید الملائکہ حضرت
جبریل علیہ السلام اے بارگاہ نبوت وچ گھن آئے بی برکتے سارے پیارے پیغمبر تے نازل تھے بی برکتے قرآن نبی دے سینے وچوں آئے بی برکتے پیغمبر دی زبان مبارک نے خود قرآن دی تلاوت کی تھی اند نال دوستی لا اخبار نال دوستی نہ لا بے تواڈے واسطے کوئی ضروری نہیں کہ تواکو پوری دنیا دے خبراں تے معلومات حاصل تھی ون اپنا سبق پکا اپنی تیاری کر خالق کائنات دے سامنے پیش تھی منی ان بادشاہ کو راضی کرن دی کوشش کر میرے دوستو قیامت دی پہلی پوڑی قبر ہے ود قبر دے بعد میدان قیامت میدان حشر ہے یہ جتنا بلڈگاں تساں بنائی پہو یہ سب مسمار تے ختم تھی ویسن جب بندے قبریں کنے کھڑے تھی سن ہک بلڈنگ کی نہ ہو سی چٹیل میدان ہو سی 120 صف ہو سی میدان قیامت دے اندر 80 صفاں سارے پاک پیغمبر دی امت دے لوگ ہو سن 40 صفاں باقی انبیاء دا امت ہو سن ہر بندے کو اپنا اعمال نامہ فرشتے پکڑوا دے سن یہ قرآن وچ لکھا کھڑے کئی بندے اعمال نامہ پڑھ سن خوش کھڑے ہو سن نال والے دوست کو اکثر دیکھ میں کامیاب ہوں کئی بندے اعمال نامہ پڑھ سن رو رہے ہو سن لیکن قیامت دے میدان دا پچھتاونا تے توبہ کرنا تے معافی منگنا یہ فائدہ نہ دے سی میدان قیامتی جنت کو سامنے کرے سن خوشبو دے حلے ہو سن دوزخ کو سامنے کرے سن شعلے بڑک رہے ہو سن بندے پناہ منگ سن ہر بندہ چاسی ربا ان جنت بھیج دوزخ کنے بچا دوزخ ہک نہیں دوزخ دے وڈے 7 طبقے ہیں قرآن جنہیں دے نام مختلف جہیندوں تے لکھے کھڑن دوزخ دا ہک طبقہ اوندا نام ہے جہیم دوجا طبقہ اوندا نام ہے جہنم تیجا طبقہ اوندا نام ہے سقر چوتھا طبقہ اوندا نام ہے سعیر پنجواں طبقہ اوندا نام ہے لظا چھواں طبقہ اوندا نام ہے حاویہ ستواں طبقہ اوندا نام ہے حوتمہ انہیں 7 طبقے دے اندر ہک کو عذاب نہ ہو سی مختلف قسم دا دردناک عذاب ہو سی عذاب عظیم ہو سی عذاب علیم ہو سی اللہ ہر مومن کو بچاوے دوزخ وچ نانگ ودے ہو سن انہیں دی مستقل علیحدہ وادی ہو سی وٹھویں ودے ہو سن انہیں دی علیحدہ وادی ہو سی تقریباً اٹھ دے برابر یا خچر تے کھوتے دے برابر نانگ تے وٹھویں ہو سن حدیث پاکی چاہے دوزخ دا ہک نانگ تے وٹھواں ڈنگ چا مارے 40 سال تک بندے دے جسم چو درد ختم نہ تھی سی یہ تو آپ حساب کری جیرے بندے کو فرشتے پکڑ کے تے نانگ تے وٹھویں دی وادی سٹ دے سن نانگ تے وٹھویں انہوں تے پائے سن اندہ کیا حال ہو سی توبہ ہو سی کوئی نہ معافی ہو سی کوئی نہ موت میدان قیامت مروے سی جانور دی شکل گھنا سن ذبح کر دے سن اعلان تھی سی اج دے بعد نہ کہ جنتی تے موت آسی اج دے بعد نہ کہ دوزخی تے موت آسی دائمی زندگی ہے بقا ہی بقا ہے اور دوزخ والی بھا
ان دنیا والی بھاک نے 69 گنا زیادہ تیز تے گرم ہے. یہ دنیا والی بھا یہ کئی ہزار سال تک اللہ کو سمندر میں ٹھنڈا کرے نہ رہے, ٹھنڈا کر کے دنیا میں بھیجے جو بندے برداشت کر سکیں. این دنیا والی بھا دے اندر لوہا پگھل ویندے, سونا پگھل ویندے, پتل پگھل ویندے, تانبا پگھل ویندے. جی 69 گنا زیادہ گرم تیز بھائے انہاں کیا حال ہو سی. میرے دوستو, کئی بندے میدان قیامت آکسن جڑے دوزخ وچ ہوسن, معافی منگسن, توبہ کریسن, بلکہ فرشتے ان بھی فرشتے ہوسن جڑے دوزخ دا عذاب دے رہے ہوسن. جڑا دوزخ دا وڈا فرشتہ ہے سردار اوندا نام ہے مالک. ویسے قرآن 6 فرشتے دا نام ہیں, حضرت جبرائیل, حضرت میکائیل, حضرت ہاروت, حضرت ماروت, حضرت رعد, حضرت مالک علیہ السلام. یہ مالک جرا فرشتہ ہے یہ دوزخ دا سردار ہے. اندے تلے کئی بیاں جماعتاں ہوسن, دوست کی لوگ چیخ و پکار کر رہے ہوسن, بلکہ فرشتے کو آکسن اللہ دے ملائکہ اپنے رب کو آکھو ہیک دہاڑے دی عذاب دی کمی تخفیف تا کر دے وے, اسا تکلیف وچ مبتلا ہیں. قرآن نے یہ آیتاں تیری عبرت واسطے یہ دسن قرآن وچ آئے. وَقَالَ الَّذِينَ فِي النَّارِ لِخَزْنَةِ جَهَنَّمَ ادْعُوا رَبَّكُمْ يُخَفِّفْ عَنَّا يَوْمًا مِنَ الْعَذَابِ. دوست کی لوگ اکثر دوزخ دے دربانو اللہ دے ملائکہ اپنے رب کو آکھو ہک دن دی عذاب دی کمی تخفیف تا کر دے وے ہا, عذاب نو کم تے ہلکا تا کر دے وے ہا, اسا تکلیف ہی مبتلا ہیں. اللہ دے ملائکہ انہیں کو جواب دے سن وہ خدا دے بندے تھوڑے پاس نبی کوئی نہ آیا, رسول کوئی نہ آیا, قرآن مقدس ہی چایا. فرشتے جواب دے سن اولم تکو تاتیکم رسولکم بالبینات, کیا تھوڑے دنیا دے اندر نبی کوئی نہ آیا ہن, دنیا دے اندر رسول کوئی نہ آیا ہن جڑے تانوں اللہ دے قہر تے غضب تے جلال تے دوزخ نہ ڈراویں نا, حق بات سمجھاویں نا. دوست کے لوگ جواب دے سن کالو بھلا ہاں او تائین, انہیں دین بیان کیتا, دلائل بیان کیتے, آکام بیان کیتے, اللہ دا پیغام پہنچایا, لیکن اسا پرواہ نہیں کیتی. اللہ دے ملائکہ انہیں کو جواب دے سن وہ خدا دے بندے نیک لوگوں نے سونا عمل کیتا, جنت دی سیر ودے کریں دن, بہترین زندگی پہ گزریں دن, نعمت پہ استعمال کریں دن, عیش پہ کریں دن, آرام پہ کریں دن. تسا خدا دی پرواہ نہیں کی تھی, تسا انبیاء دی پرواہ نہیں کی تھی, اللہ دے دین دی پرواہ نہیں کی تھی, اللہ دے قرآن دی پرواہ نہیں کی تھی. جویں تسا پرواہ نہیں کی تھی خدا ہی تھوڑی پرواہ نہیں کریں دا. تسا آپ دعا کرو اللہ تعالیٰ قبول کر گی, تو بادشاہ ایسا فرشتے تک کچھ نہیں سے کر سکتے. یہ سارے آیتاں تیری عبرت واسطے نازل تھے, لیکن قرآن کو پڑھے کون, ان دا معنی مطلب کون سمجھے, وقت کا ہی نہیں. بے مقام تے قرآن وچ لکھا کھڑے میدان قیامت اندر دوست کی لوگ دردناک عذاب وچ مبتلا ہو سن, چیخو پکار پہ کرنے ہو سن, آوازاں پھیرنے ہو سن, بلکہ دوست کی لوگ جنتی لوگوں کو آواز دے سن جنت والے لوگوں اللہ پاک نے تواڈے تے انعام کیتا, احسان کیتا, تانوں جنت عطا کیتی, نعمت عطا کیتا, رزق عطا کیتا. سارے تے جنت دا پانی تا سٹو ہا جو دوزخ دی باز ذرا بجھ ونجے ہا, آرام تے فاقات تھی ونجیا.
جنتی لوگوں کو جواب دے سن وہ خدا دے بندے اللہ پاک نے سالو تے انعام ہی کیتا احسان کیتا جنت عطا کیتی عیش عطا کیتا آرام عطا کیتا لیکن اللہ پاک نے جنت دی ہر شے دوست کی تے حرام کر دیتی ہے جنتی تیری امداد نہیں سے کر سکتے سارے آیتاں تیری عبرت واسطے نازل ہیں بلکہ میدان قیامت دے اندر کئی ہزار سالیں دے بعد اللہ تعالیٰ دوست کی لوگوں نال آپ کلام کرے سی این بیان کرنے پہلے دوزخ دے گیٹ تے دروازے کھلے کھڑے ہو سن بس این بیان دے بعد دوزخ دے تمام دروازے گیٹ بند تھی ویسن ہمیشہ واسطے دوزخ کی عذاب جراسن کئی ہزار سالیں دے بعد اللہ تعالیٰ دوزخ کی لوگ نال کلام کرے تھی دوزخ والے لوگو الم تکن آیاتی تتلا علیکم فکنتم بہا تکذبون کیا میرے قرآن دایتاں تھوڑے سامنے نہ پڑھیا میں جان تو ساؤناں دی تکذیب کرنے آوے میرے قرآن کو جھٹ لینے آوے میرے حکام دی پرواہ نہ کریں دے میرے حکم دی تعمیل نہ کریں دے میری پرواہ نہ کریں دے دوست کے لوگ جواب لیتن ربا قالوا ربنا غلبت علینا شکوتنا وکنا قوما ضالین ربا ساری بدبختی سارو تے غالب آ گئی اساں گمراہ سے تو مہربانی فرما ربنا اخرجنا منها فإن عدنا فإنا ظالمون ربا سکوں دوزخ چوں نکال جاجے کر والائی میں کروں ظالم ہے اللہ پاک فرمے تھی کا لکسو فیا ولا تکلمون ان چخے تھی ونجو دور تھی ونجو میں خدا نال کلام نہ کرو میں خدا تو نال گال کرواتے تیار نہیں یہ سارے ایتاں تیری عبرت واسطے نازل ہیں بندے پڑھن عبرت حاصل کرن اپنی اصلاح کرن میری عدالت آمن کامیاب تھی میں لیکن اساں قرآن کو گھر ٹکائی پہ ہیں پڑھ دے کوئی نہیں سے پڑھ دے ہیں عمل کہیں نہیں سے کرے دے بنا دے اساں مسلمان ہیں یہ مسلمان دو قسم دے ہیں ایک نسلی مسلمان بہن اصلی مسلمان نسلی کونن تے اصلی کونن نسلی مسلمان اوہن جرے آدن اسا اس واسطے مسلمان ہیں سارا ابا مسلمان ہا اسا اس واسطے مسلمان ہیں سارا دادا مسلمان ہا اسا اس واسطے مسلمان ہیں سارا پردادا مسلمان ہا یہ نسلی مسلمان ہونا یہ کوئی کمال دی بات نہیں سن دے بیٹھے ہو بہن اصلی مسلمان جنہیں کلمہ پڑھے پیغمبر دی محبت دا دعویٰ کیتے اپنی پوری زندگی قرآن و سنت دے تابع کر لیتی ہے یہ اصلی مسلمان ہیں اللہ سا کو پکا اصلی مومن بناوے یہ پرچے نہ لکھنے تھبا ان این بندے دا پروگرام ہے میرا اپنا خیال ہے غلطی ہو سکتے یہ بودو ولا یہ کو بندے نہ بلاویں نہ سڈن ان جگر تسا آدھے ہو تو میں پیچھے جواب دینا چاہ تو نیوی آدھے پیچھے نہیں سے دینا جواب
وقت تساں تقریر دے بعد جلے مسجد دے باہر ونجو وقت گلاں پھوکی ویندے ہوو وقت او کون تے مبارے یہ ہک تا لکھی پے داڑھی موڑاون والا بندہ اذان تے تکبیر آکھ سکدے اونے پچھو داڑھی والے دی نماز تھیندی ہے داڑھی مون دے پچھو نماز نہیں تھیندی داڑھی یہ صرف نبی شین دی سنت نہیں یہ سارے انبیاء دی سنت ہے توجہ کیتی بیٹھو نا سارے پیغمبر داڑھی والے ہیں اور نبی شین دی حدیث ہے آپ نے فرمایا امرنی ربی بے ایفائی لہ جاتے میں کو خدا دا حکم ہے جو میں محمد اپنی داڑھی بدا چھوڑا معلوم تھی نے جو یہ اتو آڈر آئے باقی جرا بندہ داڑھی منویں دے وہ اپنی اصلاح کرے داڑھی ہونی چاہیے مومن دی زینت ہے انبیاء دی سنت ہے سارے پیغمبر دی سنت ہے بیادی آل حدیث اور دیوبندی میں کیا فرق ہے ایویں حدیث دا نام تے رکھی پین لیکن جری حدیث بیان کرو آدھنے ضعیف ہے اسا نہیں سے منے دے اور کئی مسائل آپ بنائی کھڑن اللہ تعالیٰ انہیں کو ہدایت دے اور قرآن و سنت عمل دی توفیق دے یاد انہوں نے پیچھو نماز تھی ویندی ہے احتیاط دا تقاضا ہے جو انہوں نے پیچھو نماز نہ پڑھو جو یہ خون نکل پوے یہ آدن وضو کوئی نہیں ٹوٹا یہ جمائی رکھ دینا پڑا پڑی رکھ دینا بیوی کئی مسائل ہیں احتیاط دا تقاضا ایویں ہے کہ کوئی پتہ نہیں اندہ وضو صحیح ہے یا کوئی نہ بیا یادے بریلوی انہوں نے پیچھو نماز تھی ویندی ہے اگر انہوں نے عقائد نظریات شرکیہ ہیں تو انہوں نے پیچھو نماز نہیں تھی دی سن دے بیٹھے ہو قرآن خوانی پہ جانا درست ہے یا غلط ہے یہ ونجن دی ضرورت نہیں قرآن جتنا پڑھ سو قبول ہے یہ نہیں جو تسا اجتماع کر کے پڑھو یہ اجتماعی طریقہ یہ تاری اپنی اختراعی بات ہے قرآن جڑے ویلے پڑھ سو جتھا پڑھ سو جڈاں پڑھ سو جیڑی شے پڑھ سو قرآن دی قبول ہے ابھی پرچی ہے آخری یہ ذرا اوکھی ہے اگر آدھو تو پڑھ دیں چاہ یادے بودھ میں لوگ بیٹیوں کو وراثت کا حق نہیں دیتے اور کہتے ہیں وہ لیتی نہیں اور اگر وہ لیں تو پھر ان کا گھر آنا جانا بند کر دیتے ہیں یہ غلط بات ہے جویں بیٹا تواڈا ہے بیٹی بھی تواڈی ہے وہ کو حق پورا دیو تقسیم کر کے علیحدہ کر کے کہ اے تیرا حق کے لے اگر وہ حق گھن کے وقت واپس کرے وہ قرض کرے تو جائز ہے تسا دینے کوئی نہیں ویتے ایویں آدھے ہو گھن دی کوئی نہیں اے تسا کو ڈٹ ماری کھڑے ہو
شریعت دا مسئلہ ہی نہیں شرط شریعت دی او کو حق دیو وہ اپنا حق جڑا ہے وہ قبض کرے وت واپس دے وت او تواڈا ہے تسا دینے کو نہیں وے ایویں آدھو بس وہ گندی نہیں کیویں نہیں گندی ہو نالے ہن بیٹی دی خاطر قیامت دے میدان وچ تسا پکڑے کھڑے ہو موت آونی ہے کہ نہیں آونی جواب یہ گو دیونے ذرے ذرے دا جواب ذرے ذرے دا دیونے میں ہی کتاب پڑھے ایک نیک بندہ ہا وہ کرائے دے مکان ٹکیا پیا ہا رات کو خط پیا لکھدا ایک دوست دو وہ پرانے دور دے اندر مسوانی ہوندی تے کانے دی قلم ہوندی ہن تے بال پوائنٹ تے بڑے بڑائی چلی آ گئے کوئی سمجھ نہیں آتی چہنے اون خط لکھے تے مٹی دیوار دے تو کھرج کے تے خط دے اتے سٹیس جو سیاہی سک ونجے انہیں دلی خیال ہے یہ مکان تے کرائے دا تے میں مٹی بیٹھا کھرچے نا میں قیامت دے میدان پکڑی تے نہ پوساں وقت انہیں دلی خیال ہے یہ مٹی کو مٹی دا حساب کتاب تے نہیں تھی ہونا خط لکھ کے بندہ اپنے بستر دوتے سم گئے خواب وچ ایک بندہ ملے آکھن لگا اے بزرگا اے ولیا اے نیکا یہ قرآن دی منزل توجہ نال نہیں پڑھدا رہندا یہ تو قرآن وچ لکھا کھڑے فَمَنْ يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ خَيْرًا يَرَهُ وَمَنْ يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ شَرًّا يَرَهُ وہ خدا دا بندہ میدان قیامت اندر ذرے ذرے دا حساب دیوں نہیں ذرہ برابر نیکی کیتی میدان قیامت پھل پیسے اگر ذرہ برابر برائی کیتی میدان قیامت حساب دے سے ایک قرآن دی تلاوت توجہ نال کیوں نہ پڑھدا اٹھی توبہ استغفار کر میرے پیارے دوستو یہ تو پرانے دو لوگ دا حال ہے تو ساتھ میں اپنے گربانی جاتی پا کے دیکھوں جو کیا پہ کرنے ہیں کتنا مال غصب پہ کرنے ہیں کتنا سا چورا پہ کرنے ہیں کتنا سا غصب پہ کرنے ہیں اللہ دی عدالت دے اندر میدان قیامت خدا کو کیا جواب لے سوں باقی اتھا پتہ نہیں لگدا یہ موت دے بعد پتہ لگ سی اگر کہیں نہ تہیں ہی کہ گیٹھ زمین دی غصب کیتی ہے 100 طبق تیری گردنی سٹیسن زمین دے یہ تو خالق کائنات دی عدالت ہے بندے دی عدالت نہیں بادشاہ وڈے احکم الحاکمین دی عدالت ہے قرآن وچ لکھا کرے کہیں تے ظلم نہ کیتا ویسی انصاف تھی سی تو سن پاکستان دی عدالت وچ ویندے ہو پیسے دے کے تے مقدمہ جیت آندے ہو ایویں نہیں اتھا رشوت نہیں چلنی وہ تو قرآن وچ لکھا کرے بندے آکسن اسا مال دینے ہیں بیوی دینے ہیں بچے دینے ہیں کنبا قبیلہ دینے ہیں اللہ ہی عذاب کنے بچا اللہ پاک اکسی نہیں ہو سکتا قرآن وچ لکھا کرے یود المجرم لو یفتدی من عذاب یومئذ ببنیہ وصاحبتہ واخیہ مجرم اکسی ربا میں بچے قربان کرنے تیار ہاں ربا میں بیوی قربان کرنے تیار ہاں ربا میں برا قربان کرنے تیار ہاں وفصیلت ہلتی تو بھی ہے ربا میں کنبا قبیلہ قربان کرنے تیار ہاں ومن فی الارض جميعا ساری زمین میرے قبضے چ ہویا من دیون مت تیار ہم فمن جنجی عذاب کنے بچاؤ اعلان تھی سی کلا ہرگز نہیں انا لذا نزا تلی شوا
یہ دوزخی تیرے منہ نہ چمڑ ادڑے سی ریدے ریدے کرے سی دنیا میں تے میری پرواہ نہیں کی تھی میرے احکام دی پرواہ نہیں کی تھی میرے قرآن دی پرواہ نہیں کی تھی جی میں تائیں پرواہ نہیں کی تھی اسائیں تیری پرواہ نہیں سے کریں دے دوزخی عذاب چک درے تے ذلیل تھی نہ رہے تیری کوئی بات قابل قبول نہیں یہ تو ہر شے آئی کھڑی ہے مجھے ایمان ہے تو بات منو جرا ایمان کنے بہر لکھتا ودے او نہ مننے بھی گالے قرآن دے وچ پہلے پہلے لکھا کھڑے یہ سورۃ بقرہ ہے الف اللہ سے فرمائے الف بسم اللہ الرحمن الرحیم الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ این کتاب دی صداقت نہ کوئی شک نہیں یا اللہ پھر اگے ہدل للمتقین اے متقین واسطے ہدایت ہے جرے خدا کا ڈردن انہیں کرے ہدایت ہے جرے نہیں ڈردے انہیں واسطے ہی کتاب ہی نہیں جرے خدا کا ڈردن انہیں واسطے ہدایت ہے جرے نہیں ڈردے انہیں واسطے قرآن ہدایت نہیں اللہ تعالیٰ تیکو میں کو قرآن و سنت عمل دی توفیق دے وے اللہ سا کو اصلاح دی توفیق دے وے حقوق اللہ حقوق العباد دی توفیق دے وے اللہ کمی کوتاہی لغزش گناہ خطا جرم معاف فرماوے اللہم صلی وسلم علی سیدنا محمد النبی جن مجی والی عدد کل معلوم لکت